بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وما كان الله ليضيع إيمانكم إن الله بالناس لرؤوف رحيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما رب زدني فهما رب زدني عملا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللہ کے حضور میں سر کو جھکا کے دیکھ، ملتا ہے کیا نماز میں سجدے میں جا کے دیکھ۔ اللہ کے حضور میں سر کو جھکا کے دیکھ، ملتا ہے کیا نماز میں سجدے میں جا کے دیکھ۔ وہ خوش نصیب ہے جسے منظور ہے نماز، وہ خوش نصیب ہے جسے منظور ہے نماز۔ مومن کی پاک روح کا ایک نور ہے نماز، شیطان کی پہنچ سے بہت دور ہے نماز۔ دل کو خدا کی یاد کا مسکن بنا کے دیکھ، ملتا ہے کیا نماز میں سجدے میں جا کے دیکھ۔ برکت ہزار ساتھ ہے لاتی ہے یہ نماز، برکت ہزار ساتھ ہے لاتی ہے یہ نماز۔ جلوہ خدا کا ساتھ دکھاتی ہے یہ نماز، بندے کو اپنے رب سے ملاتی ہے یہ نماز۔ ملنا ہے اگر خدا سے مصلی بچھا کے دیکھ، ملتا ہے کیا نماز میں سجدے میں جا کے دیکھ۔ اللہ کے حضور میں سر کو جھکا کے دیکھ، ملتا ہے کیا نماز میں سجدے میں جا کے دیکھ۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد دوستو، بزرگوں، بھائیوں، پردہ نشین اسلامی روحانی ماں اور بہنوں، صحیح بخاری دی اندر روایت موجود ہے، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، پیارے آقا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، بنی الاسلام علی خمس، فرمایا لوگو اسلام دی بنیاد 5 چیزاں تے کھڑی ہے۔ شہادت اللہ الہ الا اللہ وان محمد عبدہ ورسولہ،
فرمایا گواہی دینا کہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں، اللہ تو علاوہ معبود کوئی نہیں، اور محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے بھی نے اور اللہ دے رسول بھی نے۔ وَإِقَامُ الصَّلَاةِ نماز قائم کرنا، وَإِيتَاءُ الزَّكَاةِ زکوٰۃ ادا کرنا، وَصَوْمُ رمضان رمضان المبارک دے روزے رکھنا، وَحِجُّ الْبَيْتِ اور بیت اللہ دا حج کرنا۔ حضرات ہن انجی واپس آ جاؤ، حج کرنا ہر بندے تے ضروری نہیں، ہر بندے تے فرض نہیں۔ اللہ رب العزت نے قرآن دے اندر فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا، جس بندے دے کول استطاعت موجود ہے، قوت موجود ہے، پیسہ دولت توفیق موجود ہے، فرمایا زندگی دے اندر ایک دفعہ صاحب استطاعت اور صاحب حیثیت بندے تے ایک مرتبہ حج فرض ہے، اور اس بندے تے حج فرض ہے جے دے کول اللہ دے گھر جان دے بھی پیسے ہون، واپس آن دے بھی پیسے ہون۔ رمضان المبارک دے روزے پورا سال 11 مہینے چھٹی دے، صرف ایک مہینہ روزیاں دا، اور اگے آ گیا معاملہ زکوٰۃ دا۔ زکوٰۃ بھی ہر بندے تے لازم نہیں، شریعت دی نگاہ دے اندر مقرر کردہ حصے نو جس بندے دا مال پہنچدا ہے، نصاب نو پہنچدا ہے، سال تو بعد ایک مرتبہ اس بندے دے مال تے زکوٰۃ واجب ہے، زکوٰۃ ضروری ہے۔ حضرات آ جا کے ساڈے کول ایکو چیز بچدی ہے جہدے تے اللہ رب العزت نے ایک دن دے اندر روزانہ 5 مرتبہ او دے تے عمل کرن دا مطالبہ کیتا ہے، اس چیز دا نام ہے نماز۔ کی نام ہے؟ نماز۔ اس چیز دا نام نماز ہے حضرات۔ لیکن ایک گل بڑے دکھ دے نال افسوس دے نال کہنی پیندی ہے کہ قرآن دے اندر اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرامین دے اندر اللہ رب العزت نے قرآن دے اندر اور نبی پاک نے فرامین دے اندر جتنی زیادہ نماز دی تاکید اور اہمیت بیان کیتی ہے، ساڈے معاشرے دے اندر اتنے بے نماز زیادہ نے۔ حضرات ایتھے ایک اور گل کراں، چلدیاں چلدیاں گل آ گئی ہے، اتنی بندے دی اولاد قیمتی نہیں، اتنی بندے دی اپنی جان قیمتی نہیں، اتنے بندے دے اپنے اہل و عیال قیمتی نہیں، اتنا بندے دا مال قیمتی نہیں، حتیٰ کہ اتنی جان قیمتی نہیں جتنا ایمان قیمتی ہے۔ ایمان سب تو قیمتی ہے، اور اللہ رب العزت نے قرآن دے اندر نماز نو ایمان قرار دیتا ہے۔ فرمایا وَمَا كَانَ اللَّهُ لِيُضِيعَ إِيمَانَكُمْ، اے دلیل ہے، اے آیت نازل کدوں ہوئی ہے، دا شان نزول کی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت دی طرف اوپر نو چہرہ کر دینے، اللہ رب العزت کو دعاواں کر دینے، یا اللہ بیت المقدس تو قبلہ تبدیل کر کے بیت اللہ نو خانہ کعبہ نو قبلہ بنا دے۔ آخرکار اللہ رب العزت نے دعاواں نو شرف قبولیت دے نال نوازیا۔ فرمایا قد نرا تقلب وجهك في السماء فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا فَوَلِّ وَجْهَكَ شَطْرَ الْمَسْجِدِ الْحَرَامِ۔ فرمایا سونیاں اسی تہاڈیاں دعاواں قبول کر لیاں نے، تہاڈیاں التجاواں فریاداں انہاں نو شرف قبولیت دے نال نماز دیتا ہے، لہذا اج تو بعد تسی بیت المقدس دی طرف چہرہ کر کے نماز نہیں پڑھنی، بلکہ بیت اللہ دی طرف، خانہ کعبہ دی طرف، مسجد حرام دی طرف چہرہ کر کے تے پھر نماز پڑھنی ہے۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین پریشان ہو گئے، پریشان ہو کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئے، آ کے کہن لگے سونیاں اسی جڑیاں نمازاں بیت المقدس دی طرف منہ کر کے پڑھیاں نے، انہاں نمازاں دا کی بنے گا؟ یا جیڑے ساڑے ساتھی بیت المقدس دی طرف منہ کر کے نمازاں پڑھدے پڑھدے فوت ہو گئے نے، دنیا چھوڑ کے چلے گئے نے، انہاں دیاں نمازاں دا کی بنے گا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات عالم الغیب نہیں، عالم الغیب صرف اور صرف اللہ رب العزت دی ذات ہے۔ نبی پاک نو اوہی علم نبی پاک لوگاں نو پہنچان دے نے، دس دے نے جو اللہ رب العزت وحی دے ذریعے نبی پاک صلی اللہ علیہ وسلم تک پہنچا دے نے۔ اللہ رب العزت دی طرفوں وحی آئی ہے، سیدنا جبرائیل علیہ السلام وحی لے کے آئے نے، فرمایا سونیاں اپنے امتیاں نو دس دیو، اپنے صحابہ نو دس دیو، پریشان ہون دی لوڑ نہیں ہے، ٹینشن لین دی ضرورت نہیں ہے۔ فرمایا وما کان اللہ لیضیع ایمانکم، اللہ تواڈے ایمان نو ضائع نہیں کرے گا۔ کی مطلب، کی معنی؟ یعنی کہ جیڑیاں نمازاں تسی بیت المقدس دی طرف منہ کر کے پڑھیاں نے، اللہ انہاں دے اجر نو
انہاں دے ثواب نو فرمایا ضائع نہیں کرے گا، اللہ انہاں نو برباد نہیں کرے گا، اللہ رب العزت انہاں نو رائے گا نہیں جان دے گا۔ حضرات ثابت کی ہویا اللہ نے قرآن دے اندر نماز نو ایمان آکھیا ہے، ظاہری گل ہے ہن جیڑا بندہ 5 وقت دا نمازی ہے او مومن ہے، کی ہے وہ پکا مومن ہے، اور جیڑا بندہ بے نماز ہے نماز نہیں پڑھدا، جیڑا بندہ ایک گل ذہن دے اندر بٹھا لو جیڑا 5 نہیں پڑھدا وہ بھی بے نماز ہے، جیڑا ایک نہیں پڑھدا وہ بھی بے نماز ہے، 4 پڑھیاں دا بھی کوئی فائدہ نہیں اگر ایک نہ پڑھے۔ حضرات جیڑا بندہ بے نمازی ہے اس بندے دے اندر ایمان نہیں، ایک گل میری نہیں، قاری عمر فاروق صدیقی صاحب دی بھی نہیں، سلطان صاحب دی بھی نہیں، میری جماعت دے کسے بڑے تو بڑے عالم مفتی مناظر کسے خطیب اور امام دی بھی نہیں، بلکہ ایک گل رب دے پاک قرآن دی ہے، فرمایا وَمَا كَانَ اللَّهُ لِيُضِيعَ إِيمَانَكُمْ، فرمایا اللہ تہاڈا ایمان ضائع نہیں کرے گا، لہذا جڑا بندہ نمازی ہے او مومن ہے، جڑا بندہ نمازی نہیں حضرات وہ بندہ مومن نہیں، وہ بندہ ایمان تو خالی ہے، اگر جو مسلمان ہون دا مومن ہون دا دعویٰ تے کردا ہے لیکن فرمایا وہ بندہ ایمان تو خالی ہے۔ اور ایک گل اور ذہن دے اندر بٹھا لو، اللہ دے جتنے بھی نیک بندے ولی بندے بزرگ بندے مقرب بندے اس دنیا دے اندر آئے نے وہ سارے نماز پڑھ دے رہے نے۔ ہو سکتا کسی دے ذہن دے اندر خیال پیدا ہو جائے کہ قاری عمر فاروق صدیقی صاحب حفظہ اللہ تعالی انہاں بھی قاری صاحب کئی جمعے نماز دی اہمیت پڑھا دیتے نے، تو انہوں آج موقع ملیا ہے تو تسی بھی نماز دی اہمیت شروع کر دیتی ہے، کیا نماز دی اتنی ہی تاکید آئی ہے؟ جی میرے بھائی جان نماز دی اتنی زیادہ تاکید آئی ہے، اٹھا کے ویکھ لو اللہ دے سب تو زیادہ قریب سب تو زیادہ نیڑے اللہ دے نبی نے، اللہ دے رسول نے، اللہ دے پیغمبر نے، اللہ نے اپنے چند انبیاء جڑے نے انہاں دا تذکرہ قرآن دے اندر کیتا ہے، فرمایا میرے نبیاں نے نماز پڑھی ہے، اور کئیاں نو اللہ رب العزت نے اپنا تعارف کروایا ہے، اپنا تعارف کروان تو بعد سب تو پہلے جڑی نماز دا جڑی چیز دا ذکر کیتا ہے اس چیز دا نام نماز ہے۔ حضرات قرآن نو اٹھا کے ویکھو مطالعہ کرو دلائل مل جان گے۔ سیدنا ابراہیم علیہ السلام بڑا زیادہ شان ہے، بڑا زیادہ انہاں دا مقام ہے، اللہ رب العزت نے جد الانبیاء دا انہاں نو لقب دیتا ہے، بڑی اللہ رب العزت نے عزت شرف مقام اور مرتبہ رتبہ عطا کیتا ہے۔ سیدنا ابراہیم علیہ السلام نو اللہ رب العزت دی طرفوں وحی آئی ہے، فرمایا ابراہیم اپنی بیوی نو لے جاؤ اور چھوٹے جے بچے نو لے جاؤ، جا کے فرمایا میرے گھر دے پڑوس دے اندر انہاں نو آباد کر کے آ جاؤ۔ سیدنا ابراہیم علیہ السلام گئے نے، اپنی بیوی نو بھی اوتھے چھڈیا، بیٹے نو بھی اوتھے چھڈیا، اور چھڈ کے جس وقت واپس آئے نے ایک پہاڑی دے اوٹ دے اندر انہاں دیاں نظراں تو اوجل ہو کے اپنا چہرہ آسمان دی طرف اٹھایا ہے، ہاتھ آسمان دی طرف اٹھائے نے، اور اللہ رب العزت کو دعاواں شروع کر دیتیاں نے۔ وہ کیڑیاں دعاواں نے؟ دعاواں تے بڑیاں زیادہ نے، لیکن میں اپنے موضوع دے نال ریلیٹڈ جڑی گل کرنا چاہنا غور کریا جے، اللہ رب العزت نے قرآن دے اندر وہ گل کیتی ہے، ذرا توجہ کریا جے، پورے غور دے نال گل نو سماعت فرمایا جے۔ الہ العالمین رب العالمین ارحم الراحمین احکم الحاکمین نے قرآن مقدس قرآن مبین اندر اعلان فرمایا ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون۔ اللہ رب العزت نے قرآن مقدس دے اندر اعلان فرمایا سونیا جس وقت سیدنا ابراہیم علیہ السلام نو میں آرڈر کیتا ہے اپنی بیوی نو تے اپنے بیٹے نو بیابان وادی دے اندر سنسان جنگل دے اندر آباد کر کے واپس آئے نے تے میرے کولوں دعاواں کرنیاں شروع کر دتیاں نے، التجاواں کرنیاں شروع کر دتیاں نے، کئی دعاواں کیتیاں نے، لیکن ایک دعا جڑی اللہ رب العزت نے بطور خاص بیان کی دی ہے،
فرمایا ربنا لیقیموا الصلاۃ ربنا لیقیموا الصلاۃ، یا اللہ میں چاہنا وا میری اولاد نمازی بن جائے، میری اولاد نماز دا خیال کرن والی بن جائے، میری اولاد دے وچوں جڑی میری آل پیدا ہووے میری آل بھی تیری نمازی بن جائے، نماز نو قائم کرن والی بن جائے، نماز دا خیال کرن والی بن جائے۔ اے تے اولاد دی گل ہے، جدو سیدنا ابراہیم علیہ السلام دی اپنی گل آئی ہے تے پھر بھی یہ ہوئی دعا کیتی ہے، فرمایا رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی، یا اللہ مینوں بھی اپنی نماز قائم کرن والا بنا دے، میری اولاد نو بھی اپنی نماز قائم کرن والا بنا دے۔ ثابت کی ہویا سیدنا ابراہیم علیہ السلام نے نماز پڑھی ہے اور نماز قائم کرنے والا بنن دیاں دعاواں بھی کیتیاں نے۔ اللہ رب العزت نے انہاں دیاں دعاواں نو شرف قبولیت دے نال نواز دیتا ہے، اللہ رب العزت نے دعاواں قبول کر لیاں نے۔ ہن انہاں دے بیٹے سیدنا اسماعیل علیہ السلام نبی بن جاندے نے، او بھی نماز پڑھدے نے، انہاں دی نماز دا تذکرہ بھی اللہ رب العزت نے قرآن حکیم دے اندر بیان فرمایا سونیا نبیاں انہاں لوگاں نو اعلان کر کے دس دے، انہاں لوگاں نو اعلان کر کے سمجھا دے، انہاں لوگاں نو اعلان کر کے سنا دے۔ فرمایا جی رب جلیل کی اعلان کر کے دسنا ہے، فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ۔ فرمایا ساڈے نبی اسماعیل علیہ السلام دا تذکرہ سنا دیو۔ ایک تے ساڈا نبی وعدے دا پابند سی تے دوسرے نمبر تے ساڈا نبی اپنے گھر والیاں نو نماز دا حکم دیا کردا سی۔ کی کردے سن؟ اپنے گھر والیاں نو نماز دا حکم دیا کردے سن۔ آج کئی ایسے حاجی موجود نے، کئی ایسے نمازی موجود نے، اپنی اولاد دا بڑا خیال کردے نے، اولاد دے آرام دا، سکون دا، چین دا، اطمینان دا بڑا زیادہ سوچتے نے، بڑا زیادہ خیال کردے نے۔ آپ تے حاجی صاحب تہجد بھی پڑھدے نے، آپ تے حاجی صاحب فجر دیاں سنتاں جماعت تو پہلے مسجد دے اندر آ کے پڑھدے نے، فجر دی نماز جماعت دے نال پڑھدے نے، لیکن پتر نو نہیں جگانا۔ کیوں؟ پتر دی نیند خراب ہو جائے گی۔ پتر سارا دن کام کنج کرے گا، اگر تہجد دا اہتمام کرے گا، فجر دی نماز جماعت دے نال پڑھے گا۔ حضرات ایک گل میری نہیں، اللہ رب العزت دی گل لے اور اللہ نے اپنے نبی دی گل قرآن دے اندر کی دی ہے، فرمایا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ۔ اے ساڑھے نبیاں دا طریقہ ہے، ساڑھے نبیاں دا فرمایا طریقہ کار ہے۔ نبی خود بھی نماز پڑھ دینے تے اپنے گھر والیاں نو بھی نماز دا حکم دے دینے، اپنی بیویاں نو نماز دا حکم دے دینے، اپنی اولاد نو نماز دا حکم دے دینے۔ اور کئی ایسے لوگ نے جڑے خود نماز پڑھ دینے دوسرا نو نہیں کہندے۔ نبی پاک دا صحیح بخاری دے اندر فرمان موجود ہے، فرمایا کلکم راع وکلکم مسئول عن رعیتہ۔ فرمایا ہر بندہ اپنے دائرہ کار دے اندر نگران ہے، کل قیامت والے دن پوچھیا جائے گا۔ رب کعبہ دی قسم ہے، نبی پاک دی حدیث دی روشنی دے اندر پوچھیا جائے گا، میرے کولوں بھی پوچھیا جائے گا، ہر فرد کو سوال کیتا جائے گا۔ ہاں دس خاں تیرے دائرہ کار دے اندر تیری بیوی موجود سی، تیری اولاد موجود سی، انہوں نے نماز دا حکم دیتا سی کہ یا نہیں دیتا سی؟ حضرات سوال کیتا جائے گا، اس سوال دا جواب تیار کر لو۔ اور اللہ رب العزت ایک اور نبی نے سیدنا موسیٰ علیہ السلام رات نو سفر کر رہے نے، ٹھنڈ بڑی ہے، سردی بڑی ہے، بیوی نو کہن لگے تسی ایتھے ٹھہرو، ایک بلند مقام تے اگ جلدی ویکھیے، میں اگ لے کے آنا وا۔ جس وقت اگ لین گئے نے تے غیب دے وچوں آواز آئی ہے، انی انا ربک، اے موسیٰ ایتھے اگ نہیں، میں تیرا رب ہاں، فخلعنا علیک، پیارے موسیٰ جوتے اتار کے اگے آؤ۔ سیدنا موسیٰ علیہ السلام جوتے اتار کے اگے گئے نے، اللہ رب العزت دے نال ہم کلام ہوئے نے، ملاقاتاں ہوئیاں نے، گلاں باتاں ہوئیاں نے، اللہ نے نبوت دے نال سرفراز ہم کنار فرمایا، اور اللہ رب العزت نے اپنا تعارف بڑے پیارے انداز دے اندر، احسن انداز دے اندر کروایا۔ کی تعارف کروایا ہے اللہ رب العزت نو توجہ کریا جائے۔ اللہ رب العزت نے سیدنا موسیٰ علیہ السلام نو اپنا تعارف کروایا ہے، فرمایا وَإِنَّنِي
انا اللہ اننی انا اللہ لا الہ الا انا فاعبدنی. فرمایا موسیٰ میں اللہ ہاں تے میرے تو علاوہ کسے دے سامنے قیام بھی نہیں کرنا, کسے دے سامنے رکوع بھی نہیں کرنا, کسے دے سامنے سجدہ بھی نہیں کرنا. موسیٰ عبادت کرنی ہے تے صرف اور صرف میری کرنی ہے. اللہ رب العزت نے سب تو پہلے اپنا تعارف کروایا ہے, سب تو پہلے عقیدہ توحید سمجھایا ہے, سب تو پہلے منہج دی اصلاح کی دی ہے. اس تو بعد اللہ رب العزت نے دوسری بڑی اہم گل کی دی ہے. فرمایا وَأَقِمِ الصَّلَاةَ لِذِكْرِي, اور موسیٰ میرے یاد واسطے میرے ذکر واسطے میری نماز دا بھی اہتمام کرنا ہے, میری نماز دا بھی خیال کرنا ہے, میری نماز نو بھی قائم کرنا ہے. سیدنا موسیٰ علیہ السلام بھی نماز پڑھ دے رہے ہیں اور دنیا بڑا نہ نہیں دی ہے. امام لقمان حکیم رحمہ اللہ دا لقمان حکیم نے فلاں گل کی دی ہے, لقمان حکیم نے فلاں گل کی دی ہے, لیکن لقمان حکیم نے ایک گل قرآن دے اندر بھی کیتی ہے. کدی اس گل تے بھی غور کریا کر, کدی اس گل تے بھی توجہ کریا کر. اپنے بیٹے نو سامنے بٹھایا ہے تے سامنے بٹھا کے بیٹے نو وصیت پہ کر دینے, نصیحت پہ کر دینے. یا بنی اقم الصلاۃ وامر بالمعروف وانہ عن المنکر. اے میرے بیٹے نماز دا خیال کریا کر, اے میرے بیٹے نماز دی حفاظت کریا کر, اے میرے بیٹے نماز نو قائم کریا کر. اور قرآن دے ایک اور مقام تے توجہ کر لو, اللہ رب العزت نے قرآن دے اس مقام تے دو نبیوں دا تذکرہ کیتا ہے. گل توجہ نہ سنن والی ہے. اللہ رب العزت نے دو نبیوں دا تذکرہ فرمایا ہے. ایک نبی دا نام ہے حضرت اسحاق علیہ السلام, دوسرے نبی دا نام ہے سیدنا یعقوب علیہ السلام. اللہ رب العزت نے دو نبیوں دا تذکرہ کر کے دے اگے بڑی پیاری گل ارشاد فرمائی ہے. فرمایا وَجَعَلْنَاهُمْ أَئِمَّةً يَهْدُونَ بِأَمْرِنَا وَأَوْحَيْنَا إِلَيْهِمْ فِعْلَ الْخَيْرَاتِ وَإِقَامَ الصَّلَاةِ وَإِيتَاءَ الزَّكَاةِ وَكَانُوا لَنَا عَابِدِينَ. اللہ رب العزت نے دو نبیوں دا تذکرہ کیتا ہے. فرمایا اسی اپنے بندیاں دی طرف, نبیاں دی طرف, اے دو نبیاں دی طرف فرمایا اسی وحی کیتی ہے. وحی کی ہے فرمایا فعل الخیرات, اے میرے بندے ہو تسی خیر والے کم کرنے نے, نیکی والے کم کرنے نے, بھلائی والے کم کرنے نے. فرمایا جدو خیر دے کم دا ذہن دے اندر آ جائے, بھلائی دے کم دا ذہن دے اندر آ جائے, سب تو پہلے لوگ سمجھتے نے غریباں دے نال اچھا سلوک کرنا سب تو بہتر کام ہے. فرمایا غریباں دے کم آنا سب تو بہتر کام ہے, وہ بھی کم بڑا بہتر ہے, لیکن اللہ رب العزت نے سب تو بہتر جڑا کام ہے قرآن دے اندر دسیا ہے. فرمایا وَأَوْحَيْنَا إِلَيْهِمْ فِعْلَ الْخَيْرَاتِ, نبیاں دی طرف وحی کیتی ہے. فرمایا جدو تسی کام کرنا ہے خیر والا کام کرنا ہے, وہ کام کیڑا ہے؟ فرمایا اقام الصلاۃ, نماز دا خیال کرنا سب تو بہترین خیر والا بھلائی والا کام ہے. حضرات اللہ رب العزت نے نبیاں نو ارشاد فرما دیتا سب تو بھلائی والا کام نماز ہے. اسی بھلائی والا کام کدی کسے کام نو سمجھنے ہاں. اگر فرض دا اہتمام کر دے ہو تے سنتاں دا اہتمام کریا کرو, سنتاں دا اہتمام کر دے ہو تہجد دا اہتمام کریا کرو, تہجد دا اہتمام کر دے ہو اشراق دا اہتمام کریا کرو, اشراق دا اہتمام کر دے ہو تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان سن لو. فرمایا لوگو جڑا بندہ ظہر تو پہلے 4 رکعت پڑھ لیندا ہے, ظہر تو بعد 4 رکعت پڑھ لیندا ہے, فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العزت اس بندے دے جہنم دی اگ نو حرام قرار دے دے گا. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دوسرا فرمان ہے, فرمایا جڑا بندہ عصر دی نماز تو پہلے 4 رکعت پڑھ لیندا ہے. اج اسی کہنے ہیں قاری صاحب مولانا صاحب بے سکونی بڑی ہے, بے چینی بڑی ہے, مولانا صاحب رات نو نیند دی گولی کھا کے سونے ہاں. رب دیاں رحمتاں دی لوڑ ہے, رب دے فضل دی لوڑ ہے. آ تینوں ایک نسخہ دساں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا
جڑا بندہ اثر تو پہلے 4 رکعت سنتا پڑھ لیندا ہے فرمایا اللہ رب العزت ایسے بندے تے اپنی برکتاں دا رحمتاں دا نزول فرما دیندا ہے اپنے فضل دا اپنے کرم دا نزول فرما دیندا ہے حضرات نبی نماز کیوں پڑھ دے رہے نے کیونکہ خیر والا کم سی کیونکہ بھلائی والا کم سی کیونکہ نیکی والا کم سی تے اسی سارے خیر والا کم چھڈی پھرنے ہاں بھلائی والا کم چھڈی پھرنے ہاں غریباں دے نال نیکی کرنا بڑی نیکی ہے خلق خدا دے نال حسن سلوک دے نال پیش آنا بہت بڑے اجر والا بہت بڑے ثواب والا اور نیکی والا کم ہے لیکن اگر فرض نو چھڑ دیتا تے لوگوں ضائع کر دیتے جاؤ گے برباد کر دیتے جاؤ گے اللہ دے ہاں تہانوں قدر نہیں عطا کیتی جائے گی منزلت دے مقام دے نال نہیں ویکھیا جائے گا اور ایک اور نبی ہے اپنے رب کولوں اولاد پیا منگدا ہے تے اولاد کدوں منگی ہے سفر دے اندر حضر دے اندر نہیں منگے بلکہ محراب دے اندر کھڑے نے تے اپنے رب کولوں اولاد دا سوال پہ کر دے نے فرمایا فنادت الملائکۃ وہو قائم یصلی فی المحراب سیدنا زکریا علیہ السلام محراب دے اندر کھڑے نماز پہ پڑھ دینے تے نماز دے اندر رب دے کولوں پتر پہ مانگ دینے اللہ رب العزت نے بشارت دیتی ہے فرمایا جا زکریا آج تیرا دعا کرن دا انداز اتنا چنگا لگا ہے اتنا پسند آیا ہے تینوں پتر بھی میں دینا ہے او دا نام بھی میں رکھنا ہے تے انہوں نبی بھی بنا دینا ہے اللہ رب العزت نے پتر دیتا ہے او دا نام یحییٰ رکھیا ہے زکریا تو بعد انہوں نبوت اور رسالت بھی عطا کیتی گئے حضرات اگر کوئی دعا نہ قبول ہووے اس کا ذہن دے اندر بٹھا لو نماز پڑھنی شروع کر دیو نفلی نماز دے اندر رب کو جو منگو گے رب عطا کر دے گا کیونکہ رب دے نبی دا طریقہ ہے رب دے نبی نے نماز دے اندر دعا کیتی ہے تے اللہ نے شرف قبولیت دے نال نواز دیتی ہے اسی تے اج فرض نماز پڑھن واسطے تیار نہیں ہاں تے نفل دے اندر دعا کنج کران گے حضرات ہر بندے نو اپنے گریبان دے اندر نظر دوڑانی چاہیے ہے ویکھنا چاہیے ہے کہ ساڈے اعمال کنج دے اعمال نے ساڈے کم کنج دے کم نے اور جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی واری آئی ہے میرے تے تیرے مرشد دی واری آئی ہے میرے تے تیرے قائد دی واری آئی ہے میرے تے تیرے رہنما دی واری آئی ہے نبی پاک سارے نبیاں دے امام نے نبی پاک اللہ تو بعد سب تو زیادہ شان والے نے سب تو زیادہ مقام والے نے سب تو زیادہ عزت والے نے لیکن رب نے امر دا سیگا بول کے نبی پاک نو نماز پڑھن دا حکم دیتا ہے فرمایا فصلی لربک وانحر سونیا نماز پڑھ سونیا نماز نو قائم کر سونیا نماز دا اہتمام کر نماز دی حفاظت کر نماز دا خیال کر اگر نبی پاک نو نماز تو چھٹی نہیں مل سکتی میں تے تو کڑے باغ دی موڑیاں مینوں تے تینوں کیدا نماز تو رخصت مل سکتی ہے حضرات نبیاں دی گل کیتی ہے اگر نبی نماز پڑھ دے رہے نے تے سانو بھی نماز دا اہتمام کرنا پئے گا سانو بھی اس کام تو توبہ کرنی پہے گی کہ یا اللہ آج تو بعد اسی نمازاں نہیں چھڑاں گے یا اللہ گناہ نہیں کران گے یا اللہ نمازاں پڑھاں گے بلکہ نماز پڑھنی شروع کر دے اور اللہ نے قرآن دے اندر اعلان فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر فرمایا جڑا بندہ نماز پڑھدا ہے نماز بے حیائی تو روک دیندی ہے فحاشی تو روک دیندی ہے کئی بندے اندے نے جڑے نمازاں بھی پڑھی جاندے نے اور استغفراللہ زناکاری بھی کردے نے بدکاری بھی کردے نے دنیا دا حرام دا تے پٹھا کام کوئی نہیں چھڑ دے نمازاں بھی پڑھی جاندے نے حضرات وجہ کی ہے وجہ اے ہوئی ہے کہ جیویں دی نماز اللہ رب العزت نو مطلوب ہے نبی پاک نے پڑھ کے دسی ہے اور فرمایا ہے صلو کما رأیتمونی اصلی لوگوں نماز اونج پڑھو جویں مینوں نماز پڑھدیاں ویکھیا ہے اسی نبی پاک نو نہیں ویکھیا لیکن حدیث دا مطالعہ کرو نبی پاک دی نماز موجود ہے یا تے ساڈی اونج دی نماز نہیں ہے اگر اسی برائی تو بے حیائی تو نہیں روک دے اور ہاں اگر ساڈی نماز اونج دی نماز ہے
پھر ایک دن ایسا آ جائے گا، ایک وقت ایسا آ جائے گا اسی برائی تو بے حیائی دے کماں تو رک جاواں گے۔ حضرات اس واسطے اگر ہر نبی تے نماز ضروری ہے تو ساڈے تے بھی نماز ہے، ہن نہیں بولنا، ساڈے تے بھی نماز ہے ضروری ہے۔ اس واسطے پیار دی محبت دی دعوت دینا چاہنا۔ بے نمازا بڑیا بے موول کعبے دے موڑ، بے نمازا بڑیا بے موول کعبے دے موڑ، اوتھے تیری نہیں لوڑ تیرے عملاں دی لوڑ، بے نمازا بھڑیا بے موول کعبے دے موڑ۔ مومن اٹھ سویرے پانگاں ملن چفیرے، مومن اٹھ سویرے پانگاں ملن چفیرے، لال مسجد ڈیرے کیڑی گل دی تھوڑ، بے نمازا بھڑیا بے موول کعبے دے موڑ، بے نمازا بھڑیا بے موول کعبے دے موڑ، بے نماز دا مرنا جنازہ کسے بھی نہیں پڑھنا، بے نماز دا مرنا جنازہ کسے بھی نہیں پڑھنا، پھڑ کے قبر چ دھرنا لکھا منگ دیے گور، بے نمازا بھڑیا بے موول کعبے دے موڑ، بے نمازا بھڑیا بے موول کعبے دے موڑ، مولا کرم کما دے اپنی رحمت دکھا دے، مولا کرم کما دے اپنی رحمت دکھا دے، پکا نمازی تو بنا دے ول مسجد دے ٹور، بے نمازا بھڑیا بے موول کعبے دے موڑ، بے نمازا۔ اور حضرات اگر نماز دی اہمیت نو سمجھنا ہے، قرآن دے 30 سپارے نے، ہر سپارے دے 9 ورق نے، اور کئی سپارے نے جنہ دے 10 ورقے نے۔ 30 سپارے نے کوئی بہت زیادہ بڑی کتاب نہیں ہے، لیکن حضرات 750 تو زیادہ مقامات نے، جنہ مقامات تے اللہ نے بندے نو نماز قائم کرن دا، نماز پڑھن دا آرڈر کیتا ہے، پڑھن دا حکم دیتا ہے۔ ایک واری حکم کیتا بندے نے نہیں منی، دوسری واری کر دیتا، تیسری واری کر دیتا، 750 تو زیادہ دفعہ اللہ نے آرڈر کیتا ہے، لیکن بندہ منن واسطے تیار ہی نہیں ہے، بندہ تسلیم کرن واسطے تیار ہی نہیں ہے۔ حضرات اس واسطے چند ایک ضروری مقامات سن لو، پھر انشاءاللہ گل ختم کرنے ہیں، غور کریا جائے۔ اللہ رب العزت نے قرآن دے ایک مقام تے نماز دے حفاظت دا حکم دیتا ہے، فرمایا حافظوا علی الصلوات والصلاة الوسطى وقوموا للہ قانتین، فرمایا لوگوں اپنی نمازاں دی حفاظت کریا کرو۔ اللہ رب العزت نے یہ نہیں کہا حافظوا علی الدکانین، لوگوں اپنی دکاناں دی حفاظت کریا کرو، اے نہیں آکھیا۔ اللہ رب العزت نے اے نہیں آکھیا حافظوا علی البیوت، لوگوں اپنے مکاناں دی حفاظت کریا کرو۔ اللہ رب العزت نے اے نہیں آکھیا حافظوا علی الاموال، لوگوں اپنے مال دی تے پیسے دی حفاظت کریا کرو، بلکہ اگر اللہ رب العزت نے کسی چیز دی حفاظت دا حکم دیتا ہے تو نماز دی حفاظت دا حکم دیتا ہے۔ فرمایا حافظوا علی الصلوات والصلاة الوسطى وقوموا للہ قانتین، فرمایا لوگوں اپنی نمازاں دی حفاظت کریا کرو، اور خصوصاً درمیانی نماز یعنی عصر دی نماز دی حفاظت کریا کرو، والصلاة الوسطى۔ صحیح بخاری دے اندر نبی پاک دا فرمان موجود ہے، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے، پیارے آقا حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا الذی تفوتہ صلاۃ العصر فکأنما بتر اہلہ ومالہ۔ نبی پاک نے بڑی پیاری مثال دے کے اپنی گل سمجھان دی کوشش کی تھی ہے۔
فرمایا ایک بندے دا مکان جل جائے، اس مکان دے اندر او دی بیوی بھی ہووے، اس مکان دے اندر او دے بچے بھی ہون، اس مکان دے اندر او دا سونا چاندی سارا مال و دولت پیا ہووے، سارا مکان سڑ کے سوا بن جاندا ہے، سارا مکان جل کے راکھ بن جاندا ہے۔ ہونے بندہ راکھ تے بیٹھ کے ندام دا اظہار پیا کردا ہے، شرمندگی دا اظہار پیا کردا ہے کہ غلطی میری ہے جیدی بنا تو میرا مکان جل کے راکھ بن چکے آئے۔ فرمایا اتنا نقصان اس بندے دا نہیں ہویا جتنا نقصان اس بندے دا ہویا ہے جنہیں جان بوجھ کے ایک نماز اثر ضائع کر دیتی ہے، ایک نماز اثر برباد کر دیتی ہے۔ اور ایک اور ضروری گل سمجھ لو، قرآن دے اندر جس جگہ تے آیت موجود ہے، آج کسی بندے نے کہی نا بھائی جان آجو نماز پڑھ لو، کہنے لگا قاری صاحب میں بڑا ضروری کام جا رہے ہاں، اللہ رب العزت نے ایتھے بڑی پیاری گل کیتی ہے۔ قرآن دے اندر جس جگہ تے آیت موجود ہے حافظوا علی الصلوات والصلاة الوسطى وقوموا للہ قانتین، ادھے تو اوپر والی آیات دے اندر بھی نکاح دے مسائل دا ذکر ہے، نیچے والی آیات دے اندر بھی نکاح دے مسائل دا ذکر ہے، درمیان دے اندر نماز دا ذکر ہے، اوپر بھی گھر بسان دا ذکر ہے، نیچے بھی گھر بسان دا ذکر ہے، درمیان دے اندر نماز دا ذکر ہے، اوپر بھی اہم کم دا ذکر ہے، نیچے بھی اہم کم دا ذکر ہے، درمیان دے اندر نماز دا ذکر ہے۔ وجہ کی ہے، روڑا کی ہے، اللہ رب العزت دسنا چاہتے نے جتنا اہم کم نماز ہے اتنا اہم کم کوئی اور نہیں ہو سکتا۔ دنیا دے کم چھڑے جا سکتے نے لیکن نماز نہیں چھڑی جا سکتی، دنیا دے کمہ دا ارادہ کینسل کیتا جا سکتا ہے لیکن نماز نو ملتوی نہیں کیتا جا سکتا۔ نماز پڑھنا ضروری ہے۔ ایک اور عربی گرامر دے حوالے دے نال گل سمجھ لو، اللہ رب العزت نے حافظو امر دا سیغہ استعمال کیتا ہے، اور حضرات قاعدہ ہے جدو امر آ جائے کوئی قرینہ صارفہ نہ ہوئے اس کام نو کرنا واجب ہو جاندا ہے، اس کام نو کرنا ضروری ہو جاندا ہے، اس کام نو کرنا فرض ہو جاندا ہے، اس کام نو کرنا لازم ہو جاندا ہے۔ لہذا نماز ہر بندے تے ضروری ہے، ہر بندے تے فرض ہے، ہر بندے تے واجب ہے، ہر بندے تے لازم ہے۔ نہیں پڑھے گا تے کل قیامت والے دن پوچھا جائے گا، کل قیامت والے دن سوال کیتا جائے گا۔ ہاں پڑھے گا تے دنیا دے اندر بھی کامیاب ہے تے اگے بھی کامیاب ہے۔ اور حضرات میری گل ایک پاسے، تواڈے ساریاں دی گل ایک پاسے، سارے علماء دی، سارے مناظراں دی، سارے مفتیاں دی گل ایک پاسے، سارے محدثین دی، مفسرین دی، اتباع تابعین دی، تابعین دی، صحابہ کرام دی، حتیٰ کہ نبی پاک دی گل ایک پاسے، کلے اللہ رب العزت دی گل ایک پاسے۔ حضرات کے دی گل دا وزن زیادہ ہوئے گا، اللہ دی گل دا وزن زیادہ ہوئے گا۔ سب کچھ ہون دے باوجود اللہ نے قرآن دے اندر نمازاں دے نام لے کے قسمہ چکیاں نے، نمازاں دے نام لے کے اللہ رب العزت نے قسمہ چکیاں نے۔ سانو پتہ چل جائے نماز دی شان کی ہے، سانو پتہ چل جائے نماز دی اہمیت کی ہے۔ تسی کہو کہ جناب بھی دلیل کی ہے، اللہ رب العزت نے قرآن مقدس دے اندر اعلان فرمایا والفجر، لوگوں منو فجر دے وقت دی قسم ہے، لوگوں منو فجر دی قسم ہے، فجر نو ضائع نہ کرے آجے، برباد نہ کرے آجے۔ وجہ کی ہے صحیح بخاری دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان موجود ہے۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے پیارے آقا حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا یتعاقبون فیکم ملائکۃ باللیل وملائکۃ بالنہار ویجتمعون فی صلاة الفجر وفی صلاة العصر۔ فرمایا اللہ نے فرشتیاں دے دو گروہاں دیاں ڈیوٹیاں لگا دیتیاں نے، جڑے فجر دے ٹائم تے عصر دے ٹائم ساری مساجد دے اندر حاضر ہوندے نے۔ اگر فجر دی نماز با جماعت پڑھن واسطے آئے ہو تے اوتھے فرشتیاں دیاں قدسیاں دیاں دو جماعتاں جمع ہویاں کھندیاں نے۔ ایک او جماعت جنہاں نے رات دی تیری تے میری ڈیری لکھ لئی ہے، دوسری او جماعت جنہاں نے اگلے چڑھن والے دن دی
تیری تے میری ڈائری نوٹ کرنی ہے لکھنی ہے اگر فجر دی نماز با جماعت مسجد دے اندر آ کے پڑھو گے تے او فرشتے جنہ ڈائری مکمل کر لئی ہے انہاں مینوں تے تینوں ڈائری دے اینڈ تے نمازی لکھ دینا ہے اگلے چڑھن والے دن دی جڑے فرشتے ڈائری لکھنی ہے انہاں مینوں تے تینوں فجر دے ٹائم ڈائری دے شروع دے اندر نمازی لکھ دینا ہے اور جدوں میری تے تیری ڈائری اللہ رب العزت دے سامنے پیش کیتی گئی ہے ساڑھے دن دی ابتدا بھی نماز تو ہوئی ہے تے دن دی انتہا بھی نماز تو ہوئی ہے حضرات کڈی سونی ڈائری ہوئے گی کڈا سونا مال نامہ ہوئے گا جس بندے دی ہر روز ڈائری انج دی جائے گی کہ دن دی ابتدا بھی نماز تو ہوندی ہے تے انتہا بھی نماز تو ہوندی ہے اج ساڑھے دن دی ابتدا ہوندی ہے موبائل چلا دیا کھویا ساڑھے دن دی ابتدا ہوندی ہے گانا کٹ دیا کھویا ساڑھے دن دی ابتدا ہوندی ہے زبان دا منفی استعمال کر دیا کھویا اسی تے 8 بجے تو پہلے اٹھنا ہی نہیں بلکہ گھر والوں نے بھی کہہ دینا ہے 8 بجے تو پہلے کوئی نہ اٹھاوے تے جیڑا اٹھائے گا او دی پھر خیر نہیں ہوئے گی حضرات نہ انج نہ کرے کر تو ستا رہ جانا ہے تے تیری ڈائری لکھ لئی جاندی ہے او دے اندر ثواب لکھن دی بجائے اجر لکھن دی بجائے او دے اندر گناہ لکھے پہ جاندے نے نماز چھڈن دا گناہ ہے حضرات صبح نہ اٹھن دا گناہ ہے مسجد دے اندر نہ آن دا گناہ ہے نیکی نہ کرن دی وجہ تو سارے گناہ انسان دی ڈائری دے اندر درج کیتے جا رہے نے گناہ لکھے جا رہے نے موبائل دا منفی استعمال صبح اسی کرنے او دا گناہ لکھیا جاندا ہے زبان دا منفی استعمال کرنے او دا گناہ لکھیا جاندا ہے اس واسطے اپنی ڈائری تے گناہ نہ لکھوایا کر بلکہ نیکیاں لکھوایا کر نیکیاں کنج لکھیاں جان گیاں نماز پڑھنا آئے گا تے ڈائری نیکیاں دے نال بھر دیتی جائے گی نیکیاں دے نال فل کر دیتی جائے گی اور قرآن دا ایک اور مقام ہے فرمایا کلن قد علم صلاتہ و تسبیحہ کلن سلطان صاحب بیٹھے نے بعد دے اندر ترجمہ پوچھ لیا جائے رات نو ترجمہ کلاس دے اندر شیخ صاحب کو پوچھ لیا جائے کلن قد علم صلاتہ و تسبیحہ فرمایا ہر چیز اللہ دی نماز پڑھ دی ہے ہر چیز رب دی تسبیح بیان کر دی ہے صرف انسان ہی ہے اشرف المخلوقات ہی ہے جڑا رب دے سامنے قیام کرن نو تیار نہیں ہے رکوع دے اندر اپنی کمر نو جھکان واسطے تیار نہیں ہے سجدے دے اندر جبینے نیاز نو رب دے سامنے رگڑن واسطے تیار نہیں ہے ہر چیز نماز دا اہتمام کر دی ہے نہیں کردا تے بس انسان نہیں کردا ہر مخلوق رب دی نماز پڑھ دی ہے نہیں پڑھ دی تے اشرف المخلوقات نہیں پڑھ دے حضرات اس واسطے ذہن دے اندر اے پکا ارادہ کر لو کہ آج تو بعد نماز چھڑنی آج تو بعد نماز نہیں چھڑنی نماز ایتھے ہو تے پھر بھی پڑھنی ہے کاروبار دے اندر مشغول ہو تو پھر بھی پڑھنی ہے حضرات ضروری گلاں کراں اللہ رب العزت دا پاک کلام ہے فرمایا ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا جمعے دا ٹائم چونکہ مختصر ہوندا ہے تے ٹائم بڑا تھوڑا رہ گیا ہے تے گل میں ذرا جلدی کرنی ہے ایک اور گزارش کرنی ہے جدوں دا جمعہ شروع ہویا ہے نا کسے ساتھی نے توجہ نہیں کیتی سو کے جمعہ گزاریا ہے تے کوئی گل نہیں لیکن انہوں ہون جگا دیو انہوں کو پاجی آڑیاں گلاں ہون لگیاں نے نا ایک گلاں تہاڈی مہربانی ذرا توجہ دے نال سماعت فرمایا جائے اللہ رب العزت نے فرمایا ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا فرمایا اللہ رب العزت نے مومنہ تے جڑی نماز ہے ایک وقت مقررہ تے فرض کر دیتی گئی ہے حضرات اس دنیا دے اندر کئی ایک مذاہب باطلہ پائے جاندے نے ہر مذہب والے نے اپنی عبادت دا طریقہ آپ نکالے آئے اپنی عبادت دی جگہ آپ منتخب کیتی ہے اپنی عبادت بھی خود گھڑ کے تیار کیتی ہے اس واسطے ذہن دے اندر بٹھا لو جدوں ہندو دی عبادت دا وقت ہوئے گا وہ معبد خانے دے اندر مندر دے اندر نظر آئے گا سکھ دی عبادت دا وقت ہوئے گا گردوارے دے اندر نظر آئے گا یہودی دی عبادت دا وقت ہوئے گا معبد خانے دے اندر نظر آئے گا عیسائی دی عبادت دا وقت ہوئے گا چرچ دے اندر نظر
نظر آئے گا, مجوسی دی عبادت دا وقت ہوئے گا, آتش کدے دے اندر نظر آئے گا, تے جدو مسلمان دی عبادت دا وقت ہوئے گا تے دکان دے اندر نظر آئے گا, بازار دے اندر نظر آئے گا, کام کردہ نظر آئے گا, خرید و فروخت کردہ نظر آئے گا, تجارت کردہ نظر آئے گا, گڈی چلاندہ نظر آئے گا. حضرات اگر میرے تے تیرے کو پوچھا جاوے, اسی کہنے جناب اونا جنم دے اندر جانا ہے, اسی جنت دی فرنٹ سیٹ تے جانا ہے, مسجد دے اندر تو نہ آویں, نماز تو نہ پڑھے, میں کیویں مننا تو جنت دی فرنٹ سیٹ تے جانا ہے. حضرات جڑا بندہ نماز نہیں پڑھدا اس بندے دے اعمال اللہ رب العزت دے ہاں قابل قبول نہیں نے. نماز سب تو زیادہ ضروری ہے, نماز سب تو زیادہ اہم ہے, نماز سب تو زیادہ اللہ رب العزت دے سامنے حضرات اللہ نو منان دا طریقہ ہے. اور اللہ نے جڑیاں 5 نمازاں نے 5 خاص اوقات دے اندر مقرر کر دتیاں نے. ظہر جڑی فجر ہے اللہ رب العزت نے نیند دے ٹائم فرض کیتی ہے. ظہر اللہ نے اس وقت فرض کیتی ہے جس وقت کاروبار دے اندر تیزی آ گئی کھندی ہے. اثر اللہ نے ادوں فرض کیتی ہے جدوں پیسے لین دا, پیسیاں دی وصولی دا وقت ہوندا ہے. مغرب اللہ نے کھانے دے ٹائم فرض کیتی ہے. عشاء اللہ رب العزت نے ادوں فرض کیتی ہے جدوں انسان دا فیملی دے اندر بیٹھن دا وقت ہوندا ہے. فجر اللہ نے نیند دے ٹائم ٹھاں فرض کیتی ہے. اللہ رب العزت ویکھنا چاہندے نے بندہ اپنی نیند دے نال زیادہ پیار کردا ہے یا میں اللہ رب العزت دے نال زیادہ پیار کردا ہے. ظہر اللہ نے کاروبار دے ٹائم ٹھاں فرض کیتی ہے. اللہ بندے دی جانچ تے پڑتال کرنا چاہندے نے, بندے نو پرکھنا چاہندے نے میرا بندہ اپنے کاروبار دے نال, اپنی تجارت دے نال, اپنے بزنس دے نال زیادہ محبت کردا ہے یا میں اللہ دے نال زیادہ عقیدت رکھدا ہے. اثر اللہ نے پیسیاں دی وصولی دے ٹائم تا فرض کیتی ہے. اللہ رب العزت بندے نو ویکھنا چاہندے نے کہ میرا بندہ دنیا دی دولت نو سینے دے نال لگاندا ہے یا میں اللہ دے فرمان نو سینے دے اندر جگہ دیندا ہے. نماز دا اہتمام مسجد دے اندر آ کے کردا ہے. مغرب اللہ نے تا فرض کیتی ہے. اج ہر بندہ جو بھی کردا ہے پیٹ خاطر کردا ہے, حلال کرے تے تد بھی, حرام کرے تے تد بھی. اللہ رب العزت نے نماز فرض کر دیتی ہے. اللہ رب العزت ویکھنا چاہندے نے میرا بندہ اپنی روٹی دے نال اپنے پیٹ دے نال زیادہ پیار کردا ہے یا میری نماز دے نال زیادہ پیار کردا ہے. عشاء دا ٹائم او ٹائم ہے, انسان سارے دن دا تھکیا ٹٹیا گھر دے اندر آ جاندا ہے. بیوی سارے دن دیاں ڈیمانڈاں خامد دے سامنے رکھ رہی کھندی ہے. بچے ابا جی کر کے کھیل رہے کھندے نے. ادھروں سپیکر چوں آواز بلند کھندی ہے, اللہ اکبر اللہ اکبر. اللہ ویکھنا چاہندا ہے میرے بندے نو بیوی دے نال پیار ہے یا میں اللہ دے نال پیار ہے, میرے بندے نو اولاد دے نال پیار ہے یا میں اللہ دے نال پیار ہے. اللہ رب العزت ویکھنا چاہندے نے. حضرات کون ثابت کرے گا کہ یا اللہ سانو دنیا دے نال پیار نہیں ہے یا اللہ تیرے نال پیار ہے, تیرے گھر مسجد دے نال پیار ہے. یا اللہ ساڈا دل دنیا دے اندر نہیں لگدا بلکہ جدوں دل نو سکون ملدا ہے تے نماز دے اندر سکون ملدا ہے. نبی پاک نے بھی فرمایا اے بلال کھڑے ہو جاؤ, نماز نو قائم کرو. اقیم الصلاۃ ارحنا بہا, بلال کھڑے ہو جاؤ, اٹھ کے نماز قائم کرو. نماز دے نال مینوں سکون ملدا ہے, نماز دے نال مینوں چین ملدا ہے. حضرات ایتھے ایک گل کراں, جس نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہوئے ہاں اس نبی نو چین نماز دے نال ملدا ہے. سانو چین موبائل دے نال ملدا ہے, سانو کمپیوٹر دے نال ملدا ہے, سوشل میڈیا دے منفی استعمال دے نال سانو سکون ملدا ہے, چین ملدا ہے. نا اگر نبی پاک دے نال محبت دا دعویٰ کرنا ہے, خلوص دا دعویٰ کرنا ہے, پھر نماز پڑھیا کر, نماز دا اہتمام کریا کر. اور حضرات ایک اور گل سمجھ لو, اللہ رب العزت دے گھر دا جڑا طواف ہے صبح نو بھی ہوندا ہے, شام نو بھی ہوندا ہے, دن بھی ہوندا ہے, رات بھی ہوندا ہے. جمعہ دا خطبہ بھی ہو رہا ہوندا ہے تے طواف بھی جاری ہوندا ہے. حضرات جو کچھ ہو جائے طواف ہوندا رہندا ہے. 24 گھنٹے ہوندا رہندا ہے, 12 مہینے طواف ہوندا رہندا ہے. جڑے بندے عمرہ یا حج کر کے آئے نے جان دے نے اس بات نو
तवाफ नहीं रोकदा, बल्कि तवाफ उदों रोकदा है जदों नमाज खड़ी हो जाती है। हजरात नमाज खड़ी होई है ते रब दे घर दा तवाफ भी रुक गया है। मेरे ते तेरी तजारत अस्तगफिरुल्लाह मुआज़ल्लाह रब दे घर दे तवाफ नालों ज्यादा अफजल है। तवाफ रुकिया खड़ा है, साडी दुकान दा शटर नीचे नहीं होया। तवाफ रुकिया खड़ा है, ड्राइवर दी गड्डी नहीं रुकी। तवाफ रुकिया खड़ा है, जड़ा किसान है इहदी पट्ठे कुतरन वाली मशीन नहीं रुकी। हर चीज हजरात जिस वक्त तवाफ शुरू, जिस वक्त नमाज खड़ी हुंदी है, उस वक्त रब दे घर दी दूसरी जड़ी इबादत है, मसलन फर्ज तो इलावा दूसरी इबादत रुक जाती है। लेकिन साडे काम नहीं रोकदे, नमाज भी हुंदी है ते साडे काम भी हुंदे ने, नमाज भी जारी है ते साडे काम भी जारी ने। हजरात इंज ना करया कर, सारे दा सारा कुरान उठा के वेख ले, सारा ज़खीरा हदीस उठा के वेख ले। रब्बे काबा दी कसम है, कोई एक जुमला भी इंज दा लेके नहीं आ सकदा, कोई एक लफज भी इंज दा लेके नहीं आ सकदा, कोई एक हरफ भी इंज दा नहीं लेके आ सकदा। जिस हरफ तो, जिस लफज तो, जिस जुमले तो साबित हुंदा होवे, जिस इबारत तो साबित हुंदा होवे कि नमाज दी छुट्टी मिल सकती है। हाँ, नमाज दे मामले दे अंदर लचक जरूर है, अल्लाह ने इंसान नू ढील जरूर दी है। नमाज दे मामले दे अंदर बंदा कहता या अल्लाह मैं बीमार हाँ, अल्लाह ने आख्या कोई गल नहीं, बंदे खड़ा हो के नमाज पढ़नी सी, बैठ के नमाज पढ़ ले। या अल्लाह मैं ज्यादा बीमार हाँ, बंदे कोई गल नहीं, लेट जा, लेट के इशारे दे नाल नमाज पढ़ ले। या अल्लाह मैं सफर दे अंदर हाँ, फरमाया मैं 4 फर्ज कीतियां ने, कोई गल नहीं तू 2 पढ़ ले, मैं तेरी सारी नमाज कबूल कर लवांगा। या अल्लाह सर्दी है, ठंड बड़ी है, ठंडे पानी दे नाल वुजू करांगा। या अल्लाह सर्दी लगन दा खदशा है, बंदिया कोई गल नहीं, जराबां पाइयां ने ते जराबां ते मसा कर ले। या अल्लाह मैं पगड़ी बड़ी सख्त बन्नी है, या अल्लाह सर्दी बड़ी है, टोपी बड़ी मजबूत करके लई है। या अल्लाह सर नू गिल्ला पानी लगेगा, सर्दी लग जाएगी। फरमाया कोई गल नहीं, हदीस मिलती है, दलाइल मौजूद ने। बंदिया कोई गल नहीं, टोपी ते पगड़ी ते मसा कर ले, ये भी कबूल है। औरत कहती है या अल्लाह मैं औरत जात हां, मेरा छोटा जिहा बच्चा है, मेरे ते पेशाब कर देंदा है। फरमाया बंदी कोई गल नहीं, छीटे मार के नमाज पढ़ ले। वयुरशु मिन बौलिल गुलामी, बच्ची ने पेशाब कीता है, उतना हिस्सा धो लो, धो के नमाज पढ़ लो। या अल्लाह मेरा बच्चा छोटा है, मैं नमाज पढ़नी है तो रोना शुरू कर देंदा है। फरमाया कोई गल नहीं, मेरी बंदी बच्चे नू उठा ले ते उठा के नमाज पढ़ ले। मैं अल्लाह ने नमाज तो छुट्टी नहीं दी, रुखसत जरूर दी है। बंदा कहता या अल्लाह मैदाने जिहाद दे अंदर ना, फरमाया बंदिया 4 पढ़नियां ने, 4 पढ़नियां जरूरी ने। फरमाया या अल्लाह दुश्मन दा खतरा ज्यादा है, दुश्मन दा खदशा ज्यादा है। बंदिया कोई गल नहीं 3 पढ़ ले। या अल्लाह खतरा और ज्यादा बढ़ गया है, बंदिया कोई गल नहीं 2 पढ़ ले। या अल्लाह दुश्मन गन्ना सीधियां करके, टैंक सीधे करके, रॉकेट लॉन्चर सीधे करके, तोपां सीधियां करके खड़ा हो गया है। फरमाया बंदिया कोई गल नहीं, डिगदा टेंदा 1 रकअत तू पढ़ ले, पूरी नमाज दा सवाब मैं अता कर छड़ांगा। रब्बे काबा दी कसम है, इतना प्यार इंसान दे नाल इंसान दी मां नहीं करदी जितना प्यार रब करदा है। हजरात अज लोग कहते ने अल्लाह 70 मावां नालों ज्यादा प्यार करदा है, कोई दलील नहीं इस बात दी। 70 मावां दी ममता रब दे प्यार दे अगे कुछ भी नहीं है। हजरात आ जाओ, नमाज तो छुट्टी नहीं, नमाज दा ख्याल करया करो। और सही बुखारी दे अंदर रिवायत मौजूद है। आखिरी गल करा, नबी पाक को पूछा गया सोनिया एक कपड़े दे अंदर नमाज हो जाती है? नबी पाक ने फरमाया जी हो जाती है। और सैयदना अबू हुरैरा सही बुखारी दे अंदर उन्हां दा कौल मौजूद है रज़ी अल्लाह तआला अन्हु, उन्हां फरमाया मैं 70 असहाबे सुफ़ा नूं वेखिया है जिन्हां दे कोल एक एक कपड़ा मौजूद है। फरमाया रात हुंदी है ओही कपड़ा बिस्तर बन जाता है, दिन हुंदा है ओही कपड़ा सहाबा दा लिबास बन जाता है। जिस्म ते लपेट के एक चादर नूं सहाबा नमाज पढ़दे ने। साडे कोल कितने कितने कपड़े मौजूद ने, सर ते टोपी 1 कपड़ा, कमीज 2 कपड़े, सलवार 3 कपड़े, पैरां दे अंदर जराबां 4 कपड़े, वास्कट 5 कपड़े, हाथ दे अंदर दस्ती रुमाल 6 कपड़े। एक वक्त दे अंदर 7 से 8 कपड़े मौजूद ने। और जाओ पूरी दुनिया दा चक्कर लगा लो,
کوئی بندہ انج دا نہیں ملے گا کہ جیدے کول ایک وقت دے اندر او دی ملکیت دے اندر صرف ایک کو کپڑا ہوئے. ہر بندے کول زیادہ لباس زیادہ ملبوسات موجود نے لیکن اسی نماز پڑھن واسطے تیار نہیں ہاں. اگر میرے کولوں میں جو مردیاں خطیب ہاں استاد ہاں جو مردیاں میں پہلے نصیحت اپنے آپ نو کرنا پھر تانوں ساڈے ساتھیاں نو کرنا. اگر رب نے پوچھ لیا کہ میرے صحابہ دے کول ایک ایک کپڑا موجود سی کدی انہاں نماز چھڈی نہیں سی تینوں دنیا دی ہر نعمت عطا کیتی سی بندیا کوئی ایک نعمت دس دے جڑی دتی نہیں سی کپڑے دیتے سی اولاد دیتی سی گڈیاں کوٹھیاں کاروبار بنگلے ہر شے دیتی سی لیکن تو نماز کیوں نہیں سی پڑھی. اس کیوں دے سامنے ساڈا کی جواب ہوئے گا؟ حضرات اس سوال دا جواب تیار کر لو. کیوں میں ایتھے مرکز دے اندر آ کے قاری صاحب دے پیچھے 2 جنازے پڑھے نے صدیقی صاحب دے پیچھے دوواں جنازیاں دے اندر انہاں بڑی تقید دے نال شد و مد دے نال آکھیا ہے کہ لوگوں نماز پڑھیا کرو. انہاں تے آکھیا ہے انہاں دے کہن تو 1450 سال پہلے نبی پاک نے فرمایا کل قیامت والے دن حقوق اللہ دے وچوں سب تو پہلے سوال کیدا کیتا جائے گا؟ نماز دا. میرے کولوں وی تے تواڈے کولوں وی قاریت نماز معاف نہیں مفتی یہ نماز معاف نہیں محدث ہے مفسر ہے. حضرات جو مرضی یہ فقیہ ہوئے مناظر ہوئے جو مرضی ہوئے اے اسی دنیا والےاں واسطے ہاں رب واسطے اسی بندے ہاں. چاہے اسی لوگاں نوں مصلی تے کھڑے ہو کے نماز پڑھانے ہاں نماز نہ پڑھائیے تے اسی اپنی پڑھنی ہے اور رب دے سامنے ثابت کرنا ہے کہ اسی مومن ہاں. کیوں بھی ثابت کرنا ہے کہ نہیں؟ ذہن دے اندر بٹھا لو جڑا بندہ نماز پڑھدا ہے وہ بندہ مومن ہے جڑا نماز نہیں پڑھدا رب دا قرآن کہندا ہے وہ بندہ مومن نہیں. حضرات میری اللہ رب العزت کو دعا ہے اللہ رب العزت سانو نماز دی اہمیت نو سمجھ کے مسجد دے اندر آ کے با جماعت 5 وقت دی نماز پڑھن دی توفیق عطا فرمائے. اللہ سانو اپنے کام چھڈ کے نماز پڑھن دی توفیق عطا فرمائے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب